گلشن منان باندې راغلې خسخنا دا ختم بخاری ختم بخاری دا مبارک د لمحه دا ختم بخاری په گلشن منان باندې راغلې خسخنا دا ختم بخاری ختم بخاری دا مبارک دا لمحه دا ختم بخاری شام مبارک والا دلو یا خوشحالی دا شام مبارک والا دلو یا خوشحالی دا تاسو بندی دغا دا اللہ مہربانی دا تاسو بندی دغا دا اللہ مہربانی دا وی تاسو بندی دغا دا اللہ مہربانی دا اس چپری عمل اس چپری عمل وکړی بس دا یہ شکر یادا ختم بخاری ختم بخاری دا مبارک دا لمحه دا آغا کار چتا پاکپل ذمہ داری رکھتا ہے آج مجھے حوالہ کو اے اللہ مجھے تکمیل توفیق راکے خدا توفیق دا تکمیل دا اطاعت رحمدہ الحمدللہ ثم الحمدللہ معلوم حاضرین تکمیل کے بعد کلا سائی و کار مکمل کی الحمدللہ و استغفراللہ رضی جملی ہم خیائی جو پدیر حاصلہ چتا سو مقید دیکھتا چلالے اللہ پاک لوئی انعام دا اگر وجہ دادا چے انعامات و قسم دی یا اگر انعاماتی چے دنیاوی انعاماتی بل اگر یہ چے اگر اخروی انعاماتی اصل مقاصد اگر انعاماتی چے اگر اخروی دی اور مذہبی رنگ کے اور دینی رنگ کے اگر ظاہری کی اور دنیا انعامات اگر پر تمہید دا ہوتے عیدہ کہ دنیا انعامیات نہ ہے نظام عمر کریں گے کبھی یہ علم روح علم فنگو اقادا مذہب دا اور دا دین دا قدا دین اور مذہب نشی دا اعمال ختم سی نہ روح ختم سی اور چا روح ختم سی دا اللہ کی عشق کا پہن دیکھا ہوتے کل اللہ روح خودی بیاری تجادے خسر آئے ہو دا لاف تا اسی لاف مخور دے لافتے عمل عشق میں تو کل جماعت لکا جماعت پوچی جیسے دا ہم پوچی عزت مانگو دے اللہ پاک پر نعمت بندے الحمدللہ رحمتی اللہ صاحب پمونگ بندے دل گران دے یو کلے گلاب گرا دا گلشن منان دے یو کلے گلاب گرا دا گلشن منان دے یو کلے گلاب گرا دا گلشن منان دے پیر دا تارکت پیر دا تارکت دی ہم والدہ پاک اللہ دا ختم بخاری ختم بخاری دا مبارک دا لمحہ دا ختم بخاری پو گلشن منان باندې راغلې خسخنا دا ختم بخاری ختم بخاری دا مبارک دا لمحه دا ختم بخاری گران منظور احمد خو محتمم دا دی گلشن دے گران منظور احمد خو محتمم دا دی گلشن دے وقف یہ دا دین دا پارتن دی او کمن دے وقف یہ دا دین دا پار
پارا تند او کمند وی وقف یہ دا دین دا پارا تند او کمند زکاحو دا حرام زکاحو دا ہر تل پخلو دا دوی نمادا ختم بخاری ختم بخاری دا مبارکہ دا لمحادا ختم بخاری پا گلشن مانان باندی رغل خسخنادا ختم بخاری ختم بخاری دا مبارکہ دا لمحادا ختم بخاری دا ہو یو چمن دیسر گلان پکے ٹکے گی دا خو یو چمن دیسر گلان پکے ٹوکی گی فیض یہ دیزیت عام دے علماء تے فارغے گی فیض یہ دیر زیادہ عام دے علماء تے فارغے گی وہی فیض یہ دیزیت عام دے علماء تے فارغے گی دریزار شبن گرانا ریزار شمن گران یہ گران جمیل سے پراچہ دا ختم بخاری ختم بخاری دا مبارکہ دا لمحادا ختم بخاری پو گلشن منان باندی رغل خسخنادا ختم بخاری ختم بخاری دا مبارکہ دا لمحادا ختم بخاری ز اسرار احمد ور باندې ډیر یما خوشاله ز اسرار احمد ور باندې ډیر یما خوشاله دا غم د ګرانو استادانو دې کمال دا غم د ګرانو استادانو دې کمال وای دا غم د ګرانو استادانو دې کمال خدایت الجواندی خدایت الجواندی لاری دا غم دعا دا ختم بخاری ختم بخاری دا مبارکہ دا لمحادا ختم بخاری گلشن ملان باندی رغل خسخنادا ختم بخاری ختم بخاری دا مبارک با احترام با عزت علم انا شلکی دا علم پر عزت کرا کلا عمل رسی اگا عمل ہم دے جو معلومی علم کے قوت پا عمل سے رسی گی تو عمل لے رازی قوت نہیں واقع رموانا الحمدللہ